سمدستی اقلیتاں دے حقوق دا بل پارلیمنٹ دے مشترکہ اجلاس وچ منظور ہو گیا۔ بل وزیر قانون اعظم نذیر تارڑ نے پیش کیتا۔ قومی کمیشن برائے حقوق اقلیتاں بل دے حق وچ 160 اراکین نے ووٹ دتا۔ پارلیمنٹ دے مشترکہ اجلاس وچ اپوزیشن دا احتجاج، نعرے بازی۔ وفاقی وزیر قانون اعظم نذیر تارڑ دا آکھنا اے، ساڈیاں جاناں وی آقا صلی اللہ علیہ وآلہ وسلم اور انہاں دی آل لئی قربان نیں۔ 12 سال توں ایہہ پینڈنگ اے، اس قانون اتے سیاست نہ کیتی جاوے۔ جے یو آئی نے ترامیم دین دے باوجود بل دی مخالفت کیتی۔ تہانوں دس رہے، بل دے حق وچ 160 اراکین نے ووٹ دتا اور ساڈیاں جاناں وی آقائے دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم تے انہاں دی آل لئی قربان ہون گیاں۔ اقلیتاں دے حقوق دا بل پارلیمنٹ دے مشترکہ اجلاس وچ منظور ہو چکیا ہے۔ تہانوں دس رہے ہاں کہ بل وزیر قانون اعظم نذیر تارڑ نے پیش کیتا۔ پارلیمنٹ دے مشترکہ اجلاس وچ قومی کمیشن برائے حقوق، ایہہ جیہڑا بل ہے پیش کیتا گیا۔ بل دے حق وچ 160 اراکین نے ووٹ دتا۔ پارلیمنٹ دے مشترکہ اجلاس وچ اپوزیشن نے ایہہ جیہڑا ہے ووٹ دتا ہے اور ایہہ بل جیہڑا ہے اوہ پاس ہو گیا ہے۔ ساڈیاں جاناں وی آقائے دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم لئی قربان نیں۔